تسی پنڈاں دے وچ ویکھیا ہونا ہے او مائیاں ہوندیاں نے سویرے سویرے اٹھدیاں نے تے لسی رکھدیاں نے تے او دے وچوں کی کڈدیاں نے لگدا کدی نہیں دکھا دے مکھن کڈدیاں نے اللہ سب نوں دعائے تے اماں کہندی ہے کامے نوں کہندی ہے اے لسی دا جگ لے جا تے فلانے گھر دے آ اے لے جا تے فلانے گھر دے آ تے کامے نے بھی کہا ہے اماں جیڑا مکھن اے کیوں نہیں دیندی تے اماں نے کیا ہوئے گا اے مکھن ہے بڑا قیمتی انہوں لبے گا جیڑا طلب کرے گا بغیر طلب کرے کسے نوں نہیں دینا توجہ کرنا رب نے سانو اکھاں عطا کیتیاں نے اسی طلب نہیں کیتیاں بغیر منگے عطا کیتیاں نک عطا کیتا منگیا نہیں بغیر منگے عطا کیتا کان منگے کان دیتے بغیر منگے عطا کر دیتے ہونٹ دیتے بغیر طلب کیتے عطا کر دیتا ہاتھ تے پیر منگے بغیر طلب کرتے عطا کر دیتے سورج دیتا اسی طلب نہیں کیتا اللہ نے بغیر منگے عطا کیتا ہے سورج دی تباہی نہیں منگی اللہ نے بغیر طلب کیتے عطا کیتی ہے آسمان نہیں منگیا اللہ نے بغیر منگے عطا کیتا ہے زمین نہیں منگی اللہ نے بغیر منگے عطا کیتی ہے تے میں کہ میرے پروردگار میں پوری کائنات دا مرکز نے مولا جی نو دینا تے مینوں سب تو اونچی تے رحمت تے نعمت تیرے نبی دی نظر آندی ہے آمینہ دے چاند دی نظر آندی ہے عبداللہ دے نام دے یتیم دی نظر آندی ہے تے ربا اے رحمت اے نعمت مینوں عطا کر دے رب کہتا ہے اے پوری کائنات دے وچوں سب نال اونچی میری رحمت تے نعمت ہے اے میری کائنات دا مکھن ہے تے بغیر منگیا میں کسے نوں عطا نہیں کرتا اے میری کائنات دا کی ہے مکھن ہے تے بغیر منگیا میں عطا نہیں کرتا جب آدمی نے اعلان فرمایا پھر وزر سمین میں بڑے ہی اختصار دے نال اس مکھن دی گل کراں جنہاں نوں آمینہ دا چند